لجپال نبی دے نوکرو میرے مسلک دے خوبصورت علماء تشریف فرما نے میں اپنے مسلک حق اہل سنت و جماعت دا ادنا جا خادم اور طالب علم ہون دے ناتے گفتگو دا آغاز کرنا چاہنا اللہ کریم قرآن کریم اندر برہان رشید اندر اعلان فرمایا خلق کائنات فرما وَمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ اللہ کریم فرما جڑے ساڑی رات مارے جانا جڑے ساڑی رات شہید ہو جان اللہ فرماندہ انہوں مردہ نہ کھیا جائے اللہ فرماندہ انہوں مردہ بولو ذرا مردہ نہ کھیا جائے یا اللہ قرآن اندہ ہے جڑے تیری رات مارے جان انہوں مردہ نہیں آکھنا مولا ایک نو دو ہوندے ہیں ویکھیا تلوار نے سر وکھرا کر دیتا تھڑ وکھرا کر دیتا کفن دیتا گیا دفن کیتا گیا تے مولا حکم ہے مردہ بھی نہیں آکھنا تے یا اللہ ساڑھے شعور وچ ساڑھی سوچ وچ ساڑھے ذہن وچ اس زندگی نہیں پئی آؤندی انہوں زندہ کہیے تے اے سامنے آکھ ویکھیا حال جڑا وہ کدھر جائے گا اللہ کریم فرمایا وَمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بل احیاء ولیکن لا تشعرون اللہ فرما سی انہوں نے ایسی زندگی دیتی ہے جڑی تیری سوچ وچ تیرے شعور وچ تیرے ذہن دے خانے چ آ نہیں سکتی کیوں زندگی دین والا رب العالمین ہے اور رب العالمین فرما رہا سی ایسی زندگی دیتی ہے جڑی تیرے شعور تو باہر ہے ان بعض بندے اندر مولوی جی کیڑے جذباتی ہو کے گلاں کر دے ہو پہ ایک بندہ فوت ہو گیا دنیا تو چلا گیا انہوں جناب دفن کیتا گیا منا من مٹی تلے چلا گیا تسی آندے ہو زندہ ہے میں کہا اسی نہیں آندے اللہ دا قرآن آندہ ہو زندہ ہے اور جڑا نسے قطعی دا منکر کافر ہو جاندے اور توجہ کرے آجے یہ تے گل سمجھ آگئی کہ وہ زندہ ہے لیکن ان دی زندگی کیسی ہے آؤ یہ زندگی پوچھن واسطے بھی میدان کربلا وچ جانا پینا ہے یہ زندگی پوچھن واسطے بھی میدان کربلا وچ جانا پینے ان کربلا دا میدان ہے 10 محرم دی ظہر حسین ابن علی نے سر سجدے وچ رکھے ہے جفا دا خنجر چلے ہے میرے پیر حسین دا سر حسین تنے حسین تو جدا ہوئے ہے تے میرے آقا حسین ابن علی دا سر کٹ کے نیزے دی نوک تے آ گیا خدا دی عزت دی قسم ہے تڑ میدان کربلا وچ پیا ہے سر نیزے دی نوک تے وے لیکن نیزے دی نوک تے جڑا قرآن پڑھ دے نا پیا او سر حسین ابن علی دا سر ان مولا حسین ابن علی دا سر ہوئے جڑا نیزے تے قرآن پڑھ دے پیا تے قرآن پڑھ کے دس دے پیا او زمانے والے ہو قرآن نازل ہویا حسین دے نانے دے سینے ہوتے یہ دی تفسیر حسین ابن علی کر چلے ہے کہ کریم رب دا فرمانے وَمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بل احیاء ولیکن لا تشعرون فرما تڑ پہ آجے کربلا دے میدان اندر سر جے نیزے دی نوک ہوتے تے قرآن پڑھ کے دس دے پہ شہید زندہ ہے تے شہید دی زندگی ایسی ہے جی میں حسین ابن علی قرآن نیزے دے پڑھ کے سنا چلے این جی شہید زندہ جی میں حسین نیزے دی نوک دے قرآن پڑھ کے دس چلے ہے آؤ توجہ تے کرو حسین ابن علی میرے نبی نال پیار کیتا کیسا ہے عشاء دی نماز تو بعد دی محفل شروع ہوئی ہے میں کوشش کرانگا تو انہوں تنگ نہیں کرانگا یہ تو انہوں کوئی جملہ میرا چنگا لگے تو سبحان اللہ فرما چھڑے آجا تنگ نہیں کرانگا یہ نہیں کہانگا بار بار ہاتھ چکے کبھو سبحان اللہ کیونکہ سبحان اللہ ان نہیں کہنی ہے جنہوں پاکان دے ذکر نال پیار ہوئے گا میں تکے نال نہ ڈانگ مار کے نیکی کروانی ہے تو نہ لوڑے توجہ کرو گے تو انشاءاللہ لطف آئے گا کریم رب دے پیارے محبوب دے پیارے نوکر اس فقیر کو لو ذکر سنو مولا حسین پاک دا تے مولا حسین پاکوں نے جنہ نے نانے نال وفا دا حق ادا کر چھڑیا دنیا تے بڑے بڑے نانے ہونگے تے بڑے بڑے نواسے ہونگے لیکن امام الانبیاء جیسا نانا کوئی نہیں حسین ابن علی جیسا نواسا میرے کریم لاجپال نبی علیہ السلام آقا کریم انہا شہزادیاں نال پیار کنا کر دیں پیار سنو تے اپنے سینے ٹھار لگو تیرے تے میرے کریم لاجپال نبی نماز اثر ادا کر دینے پہ نماز اثر ادا کر دینے پہ میں کہا کڈا سونا اتفاق ہے کہ جناب مولا مشکل کشا دن نماز اثر رہ جائے تے آواز تے سورج واپس موڑیا جائے تے شہزادیوں نے کہ جنہ دی شان دی واری آوے تے پھر بھی نماز اثر میرے کریم لاجپال نبی نماز اثر ادا کر دینے پہ چوتھی رکعت دا دوسرا سجدہ ہے
کریم لجپال نبی سر سجدے وچ رکھے ہے سبحان ربی العلا سبحان ربی العلا دی صدا بلند ہو رہی ہے. نبی کریم دے دوویں شہزادے دوویں نواسے مولا حسن پاک تے مولا حسین پاک ننیاں ننیاں عمرہ نے کھیڑ دے آ کے میرے نبی دی پشت انور تے سوار ہو گئے. میرے کریم لجپال نبی دے غلاموں جناب مولا حسن پاک تے مولا حسین پاک یہ دوویں شہزادے میرے آقا کریم دی پشت انور تے سوار ہو گئے نے. امام الانبیاء دی پشت انور تے سوار ہو گئے نے. نبیان دے تاجدار دی پشت انور تے سوار ہوئے نے. میرے آقا امام الانبیاء نے سجدہ لمبا فرما دیتا ہے. میرے آقا کریم نے سجدہ لمبا فرما دیتا ہے. بلا تخیر تقریر شروع کی توجہ کرے آجے. آمینہ دلال نے سجدہ لمبا فرمایا. جناب مولا حسن دے حسین پاک اپنی مرضی نال نیچے اترے. میرے آقا کریم نے نماز مکمل فرمائی. نماز مکمل فرما کے میرے آقا صحابہ وال چہرہ کر کے بیٹھ گئے نے. میرے آقا صحابہ وال بددعا دا چہرہ کر کے بیٹھے ہوئے نے. تے میرے کریم لجپال نبی دے غلاموں اے صحابہ اکرام میرے کریم لجپال نبی دے بددعا دے چہرے وال ویکھ دینے پے. میرے آقا کریم دے بددعا دا چہرہ ویکھ دینے پے کیونکہ میرے آقا کریم دے صحابہ تے ہونے جنہاں دا ایک پل نہیں گزردا میرے کریم لجپال نبی دے چہرہ ویکھیاں بنا. اے جڑے نماز پڑھ کے جاندے نے واپس دوڑاں لگا دیندے نے. کیڑا ویلا ہوے تے آمینہ دلال دی دید ہو جائے. عارفان دے سلطان حضرت سخی سلطان باہو دا قلم اٹھے آؤ. یہ آپ کی فرماندے نے اے تن میرا جے چشم ہووے تن میرا جے چشم ہووے تے میں مرشد ویکھنا رجاں ہو لو دے مڈ لکھ لکھ چشمے لو دے مڈ لکھ لکھ چشمے ایک کھولا ایک کجاں ہو اتنا ڈٹھیا وہ مینوں صبر نہ آوے. اتنا ڈٹھیا وہ مینوں صبر نہ آوے. تے میں ہور کدائیں ول پجاں ہو مرشد دا دیدار ہے باہو وہ مینوں لکھ کروڑا ہجاں ہو نبی کریم علیہ السلام دے صحابہ نے جڑے آکے کریم لجپال نبی نو بہ کے نا لجپالاں نو ویکھ دے رہی دے. میرے کریم لجپال نبی نے صحابہ وال چہرہ کر لیا. میرے آقا روح انور صحابہ وال کر کے بیٹھ گئے. کہ نبی کریم علیہ السلام دے دوویں شہزادے یہ مسلمانوں میرے کریم لجپال نبی دی بارگاہ جنے یہ جناب مولا حسن پاک اٹھے نے. عثمانی صاحب میرے کریم نبی دے سجے زانوں دے قدم رکھے آؤ. یہ میرے نبی دے سجے کندھے تے سوار ہو گئے. جناب مولا حسین اٹھے نے میرے نبی دے کھبے زانوں دے قدم رکھے آؤ. یہ کھبے کندھے تے سوار ہو گئے. یہ دوویں شہزادے کڈی شان والے نے. انہاں شہزادیاں دے قدماں دی عظمت تو صدقے جاواں
جنہ دا ایک قدم ہلے تے علم نشرہ سینے تے لگ دے، ایک قدم ہلے میرے نبی دی مہر نبوت تے لگ دے۔ میرے آقا کریم دے غلام توجہ تے کرو نا، اے شہزادے انجام نے سامنے بیٹھے نے، جویں قرآن اعلان کردا پیا جنتی جنت وچ سونے دے پلنگاں تے آمنے سامنے بیٹھے ہون گے۔ اے دوویں شہزادے آمنے سامنے بیٹھے ہوئے نے، اپنے نانا جان دیاں زلفاں نال کھیڈ دے نے پے، تے میرے نبی نے شہزادیاں نوں کندھیاں تے اٹھا کے تے میرے کریم لجپال نبی نے پنڈ والے توجہ کریا جے میرے نبی نے پتہ کی فرمایا، فرما زمانے والیو یا اج میں تانوں خبر نہ دیواں اپنے نانے تے نانی دے اعتبار نال سب تو اونچی شان والا کون ہے؟ اج میں تانوں خبر نہ دیواں زمانے پر وچوں اپنے چاچو تے پھپھی دے اعتبار نال سب تو اونچی شان والا کون ہے؟ اج میں تانوں خبر نہ دیواں اپنے ماموں تے ماسیاں دے اعتبار نال سب تو اونچی شان والا کون ہے؟ اج میں تانوں خبر نہ دیواں اپنی ماں تے باپ دے اعتبار نال سب تو اونچی شان والا کون ہے؟ جی آقا ضرور خبر دیتی جائے، ان نبیاں دے تاجدار تیرے تے میرے کریم آقا فرماندے نے صحابہ جی آقا حکم فرما جڑے شہزادے میرے کندھیاں تے سوار نے نہ تے جڑے میرے کندھیاں تے سوار نے نہ حسن و حسین انہاں دا نانا اللہ دا رسول کریم انہاں دی نانی جناب خدیجہ بنت خویلد انہاں دی پھپھو ام ہانی ابن ابی طالب انہاں دا چاچو جعفر ابن ابی طالب انہاں دے ماموں قاسم و ابراہیم ابن رسول کریم نے انہاں دیاں ماسیاں زینب رقیہ تے ام کلثوم نے اور میرے آقا کریم نے فرما سنو انہاں دا بابا علی المرتضی شیر خدا حیدر قرار انہاں دی اماں سیدہ خاتون جنت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا اور میرے کریم لجپال نبی نے فرما سنو صحابہ انہاں دا نانا بھی جنتی انہاں دی نانی بھی جنتی انہاں دی پھپھو بھی جنتی انہاں دا چاچو بھی جنتی انہاں دے ماموں بھی جنتی انہاں دیاں ماسیاں بھی جنتی اور میرے آقا نے فرمایا انہاں دا بابا بھی جنتی انہاں دی اماں بھی جنتی اور میرے آقا کریم فرماندے نے جڑے میرے کندھیاں تے سوار نے نا اے دوویں شہزادے آپ بھی جنتی اور قیامت تک میرا جڑا جڑا امتی میرے حسن و حسین نال پیار کرے میرا ہر امتی ہی جنتی میرے آقا کریم نے تینوں تے مینوں بھی محروم نہیں رکھیا بلکہ لجپال نبی فرما قیامت تک جڑا جڑا میرا امتی میرے پتر حسن و حسین نال پیار کرے میرا ہر امتی ہی جنتی ہر امتی ہی جنتی میں کہ جنتیاں نو مبارک ہوئے جنتیاں دے اسے ذکر مولا مشکل کشا بھی آیا ذکر سیدہ خاتون جنت بھی آیا ذکر جناب ابو بکر بھی آیا ذکر جناب فاروق اعظم بھی آیا ذکر عثمان غنی بھی آیا اور ذکر مولا حسن تے حسین بھی آیا میں کیا سیدھے گلی گلی نعرے مارنے پہ گلی گلی انہاں دے قصیدے پڑھنے پہ نالے دعوت غور و فکر دینے پہ پیغام دینے پہ عظمت آل نبی عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا لوگو ارے دیکھنا غیر کی باتوں ارے دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو عظمت آل نبی بھول نہ جانا لوگوں اور جب فرشتہ اجل سنی کا تعارف پوچھے وہ جب فرشتہ اجل سنی کا تعارف
پوچھے تے کی کہنا ہے میں گدائے در زہرا ارے میں گدائے در زہرا ارے میں گدائے در زہرا میں گدائے در زہرا ہو بتانا لوگوں عظمت آل نبی بھول نہ جانا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا میرے آقا حسین ابن علی جنہ میرے کریم لجپال نبی نال پیار کیتا تے میرے آقا انہاں شہزادیاں نال پیار کیتا بلکہ سنو میرے آقا کریم دے پیارے غلاموں نبی کریم علیہ السلام دے پیارے غلام جنہ دا نام نامی اسم گرامی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ میرے کریم لجپال نبی دے غلام فرماندے نے میرے کریم لجپال آقا مسجد نبی شریف اندر جلوہ کرنے یو میرے نبی دی سونی مسجد نبی شریف ہے جتے جان لی ہر ایمان والا تڑپ دائے ہر ایمان والا تڑپ دائے کیڑا ویلا ہوئے دے سرکار دی مسجد جو پہنچ جاماؤں امام الانبیاء دی پیاری مسجد نبی شریف ویکھ لماؤں جڑا ایک وری ویکھ لیندہ ہے پھر دل کردہ مڑ مڑ ویکھاؤں پھر دل کردہ بار بار جاماؤں ہزار بار جاماں کدی دل اکتاندہ نہیں میرے کریم لجپال نبی دے نوکر و توجہ کرے آجے جناب حضرت ابو ہریرہ فرماندے نے میرے کریم لجپال نبی مسجد نبی شریف وچ اٹھ کے میرے آقا مدینہ پاک دیاں گلیاں وچ آ گئے جدو میرے آقا مدینہ پاک دیاں گلیاں دے اندر آئے لجپال آقا مدینے دیاں گلیاں بیچ آئے لجپال آقا علیہ السلام دے غلام حضور آکے گراؤنڈ دے سامنے کھڑے ہو گئے ایک پلاٹ دے سامنے کھڑے ہو گئے تے میرے آقا مشاہدہ فرما رہے نے کچھ بچے کھیڑ دینے پہ نبیاں دے تاجدار تیرے تے میرے کریم آقا نے نگاہ نبوت اٹھائی تے ویکھیا کیے ایک بچے کونے میں جلا کے کھڑا ہے کھیڑدا نہیں پیا میرے آقا نے اس بچے نو قریب بلایا قریب بلا کے میرے نبی نے سینے نہ لایا سینے نہ لا کے میرے آقا نے اس بچے دے رخساراں تے بوسے دیتے بوسے دے کے جدو میرے نبی نے اس شہزادے نو چھوڑے آؤ میرے آقا کریم دے پیارے غلام جناب ابو ہریرہ عرض کر دینے آقا جی ایک کیڑا خوش نصیب بچہ جنہاں نے اتنا پیار کیتا جے میرے کریم لجپال نبی فرماندے نے آمینہ دے لال فرماندے نے تیرے تے میرے کریم آقا فرماندے نے ابو ہریرہ اے میرے پتر حسین نل پیار کرنے والا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار ختم نبوت میرے کریم لجپال نبی فرما ابو ہریرہ میرے پتر حسین نال پیار کرنے والے عرض کی تھی آقا جی اسی بھی حسین پاک نال پیار کرنے ہیں میرے کریم لجپال نبی فرما اس بندے دی اس بچے دی محبت انداز وکھرا ہے میرے کریم لجپال نبی فرمائیں دی محبت انداز وکھرا ہے آقا جی دی محبت انداز کیے میرے کریم لجپال نبی فرمائے ایک دن میرا پتر حسین نہ بچے میں کھیل دا سی پیا یہ بچہ میرے پتر حسین دے نا پیچھے چل دا سی جتے جتے میرے پتر حسین دے قدم آؤندے سن نا وہ تو خاک چک لیندا سی مٹی چک لیندا سی تے کردا پتہ کی سی کدی سینے نال لاندا سی کدی لباں تے لاندا سی کدی اکھاں دا سرما بناندا سی یہ مینوں اس بچے دی ادا بڑی پسند آئی ہے میرے پتر حسین نال پیار کرنے والا ہے میرے کریم لجپال نبی دے نوکرو حسین پاک نال بندہ پیار کرنے والا ہوئے تے مصطفیٰ سینے بھی لاؤندے نے مصطفیٰ بوسے بھی دیندے نے او یارو توجہ تے کرو نا سنی ماں دے سنی پترو جڑا مصطفیٰ جان رحمت دی محبت چاہتا ہے نا حسین ابن علی نال وفا کرنا میرے آقا حسین نال وفا کرے کریم لجپال نبی کرم فرمانا میرے آقا کرم کر دیں گے لیکن توجہ تے کرو نا او جناب حسین ابن علی جنہ دی وجہ تو میرے آقا پیار فرمان انہاں جدو میرے نبی دا شہر مدینہ چھوڑیا ہوئے گا تے کس جگرے نال میرے پیر حسین نے اپنے نانے دا مدینہ چھوڑیا ہوئے گا آج جڑے بندے مدینہ پاک گئے ہو نا میری بات اتفاق کرو کہ 8 دن 10 دن مل جانا مدینہ پاک
تے جدو مدینہ پاک تو جدائی دا دن آؤندا ہے نا تے حاجی روندے نے اکھاں برسدیاں نے لباں تے درود و سلام ہوندا ہے تے رو رو کے پیچھے مڑ کے آندے نے رج رج ویکھو اکھیو نہیں اے انوار دوبارہ نہیں ہونا ایتھے آونا جانا قسمت دا اے دیدار دوبارہ نہیں ہونا لیکن خدا دی عزت دی قسم میرے پیر حسین تے انہیں جنہ زندگی دے 56 سال مدینہ تو رسول وچ گزارے کون آقا حسین ابن علی جنہ زمین کربلا وال سفر کرنے واسطے نانا جان دا شہر مدینہ چھوڑیا میرے آقا حسین ابن علی نال محبت کرنے والی ہوں توجہ کرے آج میرے آقا حسین ابن علی نے وہ وطن قربان کیتا جڑا وطن مدینہ شریف ہے مدینہ چھوڑنا کوئی ایڈی سوکھی گل نہیں جڑا حاجی 8 دن مدینہ تو رسول وچ گزارے وہ حاجی دیاں آئیں نکل جاندیاں نے حاجی رو رو کے آندے نے حاجی تے مڑ مڑ کے مدینہ پاک نبی کریم دے گنبد خضرا وال ویکھدے نے ویکھ کے آندے نے آقا جی ایک واری مڑ پھر بلایا جی لج پالو تواڈا گنبد خضرا ویکھیاں بنا گزارا نہیں ہوندا میں کہ جس حسین ابن علی نے زندگی دے 56 سال مدینہ تو رسول وچ گزارے نے جدوں میرے آقا حسین ابن علی نے مدینہ چھوڑیا ہوے گا کیویں میرے آقا حسین نے مدینہ چھوڑیا ہوے گا میرے آقا حسین نے نانا جان دے روضہ پاک تے سلام عرض کیتے سلام عرض کر کے مدینہ پاک نو چھوڑن لگے نے تے میرے آقا حسین ابن علی نے مدینہ چھوڑیا گلی گلی مدینے دی چیخ اٹھی جد کربل دا شاہ اسوار ٹریا وہ گلی گلی مدینے دی چیخ اٹھی جد کربل دا شاہ اسوار ٹریا ٹریا کوئی نہیں جکراں تو جویں زہرا دا ماہ انوار ٹریا جگرا حسین دا جان دا سی کیویں ماں دے حجرے نو جندا سی مار ٹریا میرے آقا حسین ابن علی مدینہ تو رسول نو چھوڑ دینے بے جدو مدینہ تو رسول تو سواریاں نکل دیاں نے پہیاں میرے امام علی مقام جدو مدینہ پاک نو الوداع آخ دینے بے ایک وری مڑ کے نانا جان دے روضہ پاک پر نظر ماری ہے نظر مار کے میرے امام فرما دینے شہر نبی تیری یہ پر نور فضائیں اے شہر نبی تیری یہ پر نور فضائیں دل تو نہیں چاہتا انہیں چھوڑ کر جائیں پر تقاضا ہے وفا کا یوں لاج نبھائیں یہ سر دے کر اسلام کی بگڑی کو بنائیں میرے امام علی مقام مسلمانوں مدینہ تو رسول نو چھوڑے آؤں یہ مکہ المکرمہ اندر رہائش پذیر ہو گئے یہ تو میرے امام مکہ المکرمہ اندر تشریف لے کے آئے میرے امام حج کرنا چاندے نہیں میرے امام نے حج دا احرام بنے آؤں لیکن مسلمانوں یزیدیاں نے یزید نے مسلمانوں 30 بندے حائر کر کے بھیجیں جڑے مکہ المکرمہ دے اندر حج دے لباس دے اندر آ گئے نے ایک آدھے واسطے موقع پا کے حسین ابن علی نو شہید کر دیتا جاویں تاکہ لوگاں دے اندر ابہام پیدا ہو جائے گا لوگاں دے اندر افواہ پھیل جائے گی کسے حاجی نے رسول کریم دے نواسے نو شہید کر چھڑے آؤ میرے امام علی مقام جدو خبر ہوئی ہے مسلمانوں میرے امام نے حج دا احرام عمرہ کر کے کھولے آؤ کھول کے میرے امام نے مکہ المکرمہ نو الوداع کیا الوداع کہ میرے امام مسلمانوں جس ویلے میرے امام نے مسلمانوں کوفے دا سفر شروع کیتا ہے میرے امام جنگ واسطے نہیں نکلے میرے امام انتقام واسطے نہیں نکلے میرے امام نو کوفیاں نے خط دے کے بلایا آقا حسین ابن علی تسان کروا سکنا ماں لیکن فاسق فاجر زانی شرابی اے حد بیعت نہیں کر سکتا اے حسین ابن علی علی شیر خدا دا خون میریاں رگاں دے اندر ہے اے خون کسے دے نال مسلمانوں وفات کر سکتا ہے لیکن کسے فاسق فاجر زانی شرابی دے حد بیعت نہیں کر سکتا میرے امام علی مقام نے مسلمانوں 9 محرم دی رات سارے اپنے رفقا خیمے دے اندر کٹھیاں کیتا اکٹھیاں کر کے فرمایا بھی جڑا واپس جانا چاہتا ہے چلے
جاؤں میں کسے تے ناراض نہیں سب تے راضی ہوں میں بڑی رضامندی نال اجازت دینا پیا جڑا واپس جانا چاہتا ہے چلے جاؤ کیونکہ اگر یزید بیعت منگدا ہے تے میرے کولوں اگر یزید تقاضا کردا ہے تے میرے خون دا اے تہاڈا تے کوئی قصور نہیں جڑا جانا چاہتا ہے چلے جاؤ لیکن یک بار کی نال سارے بول کے اندنے آقا حسین اسی تواڈے نانے دے وفادار نوکر تے غلام ہوں اسی اپنی جاناں تے پیش کر دیوانگے لیکن اسی واپس نہیں جاوانگے تیرے امام علی مقام فرما اج دی رات دل کھول کے عبادت کرو اج دی رات دل کھول کے عبادت کرو اج دی رات تلاوت قرآن کیتی جاوے درود و سلام پڑھیا جاوے ساری رات تلاوت قرآن کیتی جا رہی ہے درود و سلام پڑھیا جا رہا اہل بیت اطہار دے خیمے دے اندر کہ درود دیاں محفلاں سجیاں ہویاں نے کیونکہ امام الانبیاء دے نواسے نے شیر خدا دے بیٹے نے سیدہ خاتون جنت دے لگتے جگر نے میرے امام علی مقام دے مسلمانوں خیمیاں دے اندر نو محرم دی رات گزر دی ہے بھئی مسلمانوں صبح سرگی طلوع ہو رہی ہے میرے امام فرما بیٹا علی اکبر جی بابا حکم ہوئے فرما شہزادے اج جاؤ نظرہ زمین کربلا دا نقشہ تے ویکھ کے آؤ نا ہن شہزادہ علی اکبر نکلے نے سواری تے سوار ہوئے زمین کربلا دا نقشہ ویکھ دینے پہ میرے امام دا پیارا لختے جگر شہزادہ علی اکبر 18 سالان دی چڑھ دی جوانی ہے زمین کربلا دا نقشہ ویکھ دینے پہ فرماندے نے میں کی ویکھنا ایک برقع پوش کو تو نے جڑی زمین کربلا نو اپنے پلو نل صاف کر دیئے پہ نالے اکھاں میں چانسو برس دینے پہ وہ اپنی مسلمانوں برقے دے پلو نل زمین کربلا نو صاف کر دیاں نے پہیاں میرے امام دا شہزادہ جس ویلے خیمے اندر واپس آئے نے آکے میرے امام فرماندے نے بیٹا علی اکبر ویکھ آئے ہیں عرض کیتی بابا جی ویکھ آئے ہیں زمین کربلا دا نقشہ شہزادے کی ویکھ کے عرض کر دینے بابا جی ایک عجیب نظارہ ویکھ آئے ایک برقع پوش خاتون جڑی زمین کربلا نو اپنے پلو نال صاف کر دیاں نے پئیاں جڑیاں زمین کربلا تو روڑ چک دیاں نے پئیاں زمین کربلا نو صاف کر دیاں نے پئیاں میرے امام فرماندے نے شہزادہ جان نہ بی بی کون ہے عرض کر دینے بابا جی آوازاں دتیاں نے جواب کوئی نہیں آیا میرے امام فرماندے نے شہزادہ علی اکبر پتراؤ تیری دادی سیدہ خاتون جنت اونو محمد دی نانی سیدہ خاتون جنت حسین دی اماں سیدہ خاتون جنت پترا کیونکہ تینوں پتہ دادیاں نو پوترے نانیاں نو دوترے بڑے پیارے ہندے نے اے پترا میری اماں سیدہ خاتون جنت زمین کربلا نو صاف کر دیاں نے پئیاں اج زمین کربلا نو صاف کر دیاں نے صبح میرے علی اکبر دا لاشا تڑپے گا کدھرے میرے علی اکبر دے لاشے جو کوئی کنکرہ نہ چپ جائے کدھرے میرے قاسم دے لاشے جو کوئی کنکرہ نہ چپ جائے کدھرے میرے اونو محمد دے لاشے جو کوئی کنکرہ نہ چپ جائے کیونکہ پترا ماما دے دل نرم گلابوں قد کرن قبول جدائی وے ماما دے دل نرم گلابوں قد کرن قبول جدائی وے پتران دے سب عیب چھپاون دے کدے نہ سنن برائی دے کر دیون قربان خزانے دے کر لین قبول گدائی آزم اوس کی جنت جانا وہ جن ماں دی قدر نہ پائی میرے امام علی مقام فرمایا بیٹا وہ میری اماں سیدہ خاتون جنت ہے آج میری ماں زمین کربلا نو صاف کر دیاں نے پئیاں مسلمانوں توجہ کرے آج میرے امام فرماندے نے بیٹا علی اکبر جی بابا حکم ہوئے فرمایا شہزادے جاؤ ذرا ریت دے ٹلے تے کھڑے ہو کے اذان تے سنا دیوں پترا ذرا اذان فجر تے سناؤ میرے امام دے شہزادے نے اذان فجر پڑھی ہے مسلمانوں جماعت میرے امام برحق نے کروائی ہے جماعت کروا کہ میرے امام تمام حجت واسطے خطبہ ارشاد فرما رہے ہیں فرما سنگ دل کوفیو پہچانو میں کون ہوں میں حسین ابن علی مدینہ تو رسول دا سجادہ نشین ہوں نبیان دے تاجدار دا نواسا ماں علی المرتضی دا بیٹا ماں اسا میں نو خط دے کے بلایا ہے میرے امام جس ویلے تمام حجت واسطے خطبہ ارشاد فرمایا ایک کوئی آواز ہو دی عمر ابن سعد کہندہ حسین ابن علی یا جنگ واسطے تیار ہو جاؤں تے یا یزید دی بیعت
کر لو عمر ابن سعد نے تیر چلا کے جنگ دا آغاز کیتا ہے میرے امام علی مقام نے 10 محرم دا دینے میرے امام والوں کدی جناب حر بن ریائی جا کے شہید ہوں دینے پہ جامع شہادت نوز کر دینے پہ مسلمانوں جناب حر بن ریائی جا کے لڑن دا حق ادا کر دینے پہ مسلمانوں 85 80 دے 85 کوفیاں نو واصل جہنم کیتے ہیں واصل جہنم کر کے جناب حر بن ریائی میرے امام دے قدمہ تو قربان ہوں دینے پہ ادھی جناب واحد بن عبداللہ قلبی شہید ہوں دینے پہ یہ مسلمانوں پہلے مسلمان نہیں سن میرے امام علی مقام دا قافلہ ایک عیسائی بستی وچوں گزرے جاؤں اس خاندان نے کلمہ پڑھیا میرے امام علی مقام دا سونا چہرہ ویکھ کے انہاں نے کلمہ پڑھیا تے مسلمانوں بیوی اور واحد بن قلبی خود اور اندی والدہ یہ تینے میرے امام دے قافلے دے اندر شامل ہو گئے ادھی جناب واحد بن عبداللہ قلبی جا کے شہید ہوں دینے پہ ایک ادھی آپ دی والدہ جامع شہادت نوش کر دیا نے پہیوں ادھی جناب قاسم دی جوانی لٹی جا رہی ہے ادھی جناب غازی عباس سلمدار جامع شہادت نوش کر دینے پہ مسلمانوں میرے امام علی مقام دا 18 سالان دا جوان پتر ہے شہزادہ علی اکبر خیمے دی اور اندر کھڑے نے میرے امام خیمے اندر داخل ہوئے نے شہزادہ علی اکبر نے ہاتھ بننے ہوئے نے ہاتھ بن کے اندر نے بابا جی آج میں تواڈے کولوں کچھ منگن واسطے آیا جے بابا جی آج میں تواڈے کولوں کچھ لین واسطے آیا جے میرے امام فرمایا اے میرے پتر منگ کی منگنے عرض کر دینے بابا جی آج میں زمین کربلا تے جان دی اجازت لین واسطے آیا ہوں بابا جی آج میں تواڈے کولوں زمین کربلا تے جان دی اجازت منگن واسطے آیا ہوں میرے امام فرماندے نے پتر علی اکبر تو میرا 18 سالان دا جوان پتر ہے تو میرے نانے دا ہم شکل ہے تو چلا گیا تصویر مصطفیٰ چلی جائے گی شہزادیہ میں تینوں ویکھنا مینوں تسکین مل جاندی ہے مینوں راحت مل جاندی پترا تو چلا گیا میرے نانے دی تصویر چلی جائے گی میرے امام علی مقام آپ فرماندے نے پترا میں تینوں کی میں اجازت دیماؤں شہزادے نے ہاتھ بننے ہوئے نے ہاتھ بن کے اندر نے بابا جی میں جس نانا جان دا ہم شکل آؤں اس نانا جی دے نام تے اجازت دے دیو بابا جی میں میدان کربلا دے اندر اپنا خون پیش کرنا چاہنا میرے امام علی مقام فرمایا بیٹا علی اکبر پتر تے تو میرے پر تینوں پالن والی ثانیہ زہرا ہے جا شہزادے اگر اجازت لینی ہوں اپنی پپھو اماں کو لو اجازت لے لے ان شہزادہ مسلمانوں چلے چل دیا اس سیدہ ثانیہ زہرا دے خیمے اندر آ گیا نے اس ثانیہ زہرا دے خیمے اندر آ کے میرے امام دے شہزادے نے سلام عرض کیتا ہے میرے امام دی پیاری ہمشیر سیدہ ثانیہ زہرا نے جواب دیتے جواب دے کے فرما بیٹا کدھر آئے عرض کیتی پپھو جی آج میں تواڈے کولوں کچھ منگن واسطے آیا ہاں میرے امام دی ہمشیر فرما دیا نے پتر علی اکبر میں تے غریب الوطن کربلا دی زمین تے بیٹھی ہوئی ہاں پترا میرے کولو او منگی جو میں دے سکنی ہوں شہزادیہ او سوال کری جڑا میں پورا کر دے ماں میرے آقا حسین دا پیارا شہزادہ علی اکبر عرض کر دینے پپھو جی آج وہی منگن واسطے آیا ہوں جو تسی عطا کر سکتی ہوں میرے امام دا شہزادہ ہاتھ بن کے اندر پپھو جی میں زمین کربلا تے جان دی اجازت لین واسطے آیا ہوں میرے امام دی ہمشیر فرما دیا نے علی اکبر پترا چم لواں میں زلف زنجیر تیری علی اکبر چم لواں میں زلف زنجیر تیری مینوں اپنے پتر نہیں ہو یاد رہنے اکبر بھلنی نہیں تصویر تیری مینوں اپنے پتر نہیں ہو یاد رہنے اکبر بھلنی نہیں تصویر تیری میرے امام علی مقام دے شہزادے نے ہاتھ بن لینے ہاتھ بن کے اندر پپھو اما اجازت دے دیو میں جس نانا جان دا ہم شکل اس نانا جان دے دین واسطے اپنی جان دا نظرانہ پیش کرنا چاہنا ماں اس سیدہ ثانیہ زہرا نے پتر نو سینے نہ لائے سینے نہ لا کے فرما دیا نے پترا مینوں تیرے نال پیار تے بڑے پر تیرے نال ود کے مینوں اپنے نانے دی شریعت پیاری لگ دی ہے تیرے نال ود کے مینوں نانے دا دین پیارا لگ دے بے شک پتر ٹھنڈ اکھاں دی تے گھر دا کرن
اجالا اوے بے شک پتر ٹھنڈ اکھاں دی تے گردا کرن اجالا پر انہاں تو ود کے سانو سونا کالیاں زلفاں والا سیدہ ثانیہ زہرا فرماندیاں نے پترا جا تین میں اجازت دینی ہوں اپنے نانا جان دے دین واسطے اجازت دینی ہوں ان میرے امام دا پیارا شہزادہ ہوں شہزادہ علی اکبر بابا جان دے خیمے اندر آئے نے خیمے اندر آ کے اندر بابا جی اجازت مل گئی ہے اے بابا جی مینوں بھی اجازت دے دیو مینوں پپھو کولو اجازت لب گئی ہے میرے امام نے بیٹے نو سینے نہ لائے پیشانی تے بوسا دیتے بوسا دے کے میرے امام فرماندے نے پتر علی اکبر پتر تے باپ نو بڑے پیارے ہوندے نے کسے دا جوان پتر دنیا تو چلا جائے ماں باپ دی رونق مک جاندی ہے ماں باپ دی اکھاں رو رو کے سفید ہو جاندیاں نے پر پترا میرے نانے دی شریعت مینوں اولاد نالوں زیادہ پیاری لگ دی ہے پترا میں تینوں تیار کراں شہزادے نو تیار کیتے تیار کر کے میرے امام فرماندے نے شہر بانو میں لے لاؤ آؤ ویکھ لو میرا پتر میدان کربلا دا دولہ بن کے چلے آجے اے میری بہن زینب ویکھ لے میرا پتر کربلا دا لاڑا بن کے سفر کرن لگا جے اے میرا شہزادہ کربلا دا دولہ بن کے جا رہا جے اج ماں باپ دیاں صدراں بچ جاندیاں جدو پتر 17-18 سالاں دا ہوئے اے ماں باپ کہندے نے پتر نو سیرے لاواں گے پتر دیاں خوشیاں کران گے اللہ سب نو میرے آقا حسین دا صدقہ اولاد دیاں خوشیاں ویکھنیاں نصیب کرے اللہ بے اولاداں نو صاحب اولاد فرمائے میرے آقا حسین دا ذکر سن کے میرے آقا حسین دے غم اندر آنسو بہانے والے ہوں میرے پیر حسین ابن علی نے 18 سالاں دا جوان پتر جس ویلے زمین کربلا ور روانہ کرن لگے نے میرے امام دا شہزادہ خیمے جو نکلن لگ گئے اپنے ویر مسلمانوں امام سجاد تے نظر پئی ہے اپنے ویر دی کنڈ تے آکے اسل اپنے ویر دے سینے تے آکے سینہ لگایا ہوں سینہ لاکے فرماندے نے لے او یار حوالے رب دے تے لے مل لے جاندی واری لے او یار حوالے رب دے تے مل لے جاندی واری اس ملنے نو تو یاد کرے سے تے نال رو سے عمر ساری میرے امام دے شہزادے نے اپنے ویر جناب امام زین العابدین دے سینے نال سینہ لگائے اپنے ویر نو مل کے میرے امام چلن لگے نے ننی جی سیدزادی اپنے ویر دا راہ اڈیک دیئے پئی میرے امام دا شہزادہ زمین کربلا تے بیٹھ گئے نے بیٹھ کے اپنی بہن نو سینے نال لائے اپنی بہناں نال محبت کرنے والیوں بہناں دے پراواں دا پیار عجیب پیار ہوندے عجیب محبت ہوندی ہے بہناں دے سر تے شفقت والا ہاتھ رکھیے اللہ بھی راضی ہو جاندا ہے مدینے والا سونا بھی راضی ہو جاندا ہے شہزادہ علی اکبر بہن دے سر تے ہاتھ رکھے تے بہن دیاں چیخاں نکل گئیاں نے رو کے آندیاں نے ویرا میری بہن مدینے تینوں ڈیک دی ہوے گی تے نالے رو رو کے آندی ہوے گی سب پردیسی وطنی آئے اوے سب پردیسی وطنی آئے اکبر تو بھی موڑ مہاراں اوے سب پردیسی وطنی آئے اکبر تو بھی موڑ مہاراں اے وعدہ کر کے امڑی جایا اے میریاں لین نایوں ساراں اے راتاں وچ فراق تیرے دے میں رو رو کراں پکاراں دن چڑھے تے میں لب دی پھر دی اکبر تینوں وچ اجاڑاں میرے امام نے بیٹی نے تسلی دیتی ہے مسلمانوں میرے امام نے شہزادے نو سواری تے سوار کیتا ہے امام عالی مقام دا 18 سالاں دا جوان پتر ہے زمین کربلا وال میرے امام مسلمانوں الوداع کہہ رہے ہیں میرے امام فرماندے نے بیٹا علی اکبر جاؤ میں تو اللہ دے حوالے کرنا اللہ دی سبرد کرنا میرے امام دا شہزادہ مسلمانوں سواری تے سوار ہوئے زمین کربلا والا رہا کس شیر کی آمد ہے
کہ رن کانپ رہا ہے، یہ کس شیر کی آمد ہے، رن کانپ رہا ہے، رن تو ایک طرف چرخ کوہن کانپ رہا ہے۔ میرے امام علی مقام دا شہزادہ زمین کربلا تے آئے، فرماؤ سنگ دل کوفیو کون ہے میرے مقابلے میں چون والا ہو؟ میرے امام دے پیارے شہزادے نے آکے للکارے ہیں، جیڑا بھی اگے آؤں دے گاجر تے مولی دی طرح کٹیا جا رہے ہیں۔ میرے امام دے شہزادے دی سواری جدر جدر جان دیئے، کوفی گاجر تے مولی دی طرح کٹ دے جا رہے ہیں، کوفی گاجر تے مولی دی طرح کٹ دے جا رہے ہیں۔ مسلمانوں شہزادہ علی اکبر نے زمین کربلا دا نقشہ بدل دیتے ہیں۔ مسلمانوں عمر ابن سعد بول کے کہنے لگا میری فوج تواڈی عزت کتھے مر گئی ہے، تواڈی غیرت کتھے غارت ہو گئی ہے؟ ایک پاسے اہل بیت اطہار دے خیمے جو پانی بھی کوئی نہیں، کھانا بھی کوئی نہیں، ایڈی بہادری نہ لڑ دینے پہ اسی کھاندے بھی پہ ہو پیندے بھی پہ ہو، پھر بزدلی دا مظاہرہ کر دے پہ کے لگ کے دوڑ دے ہو پہ۔ میرے امام علی مقام دے شہزادے دی جدر جدر سواری جان دی ہیں، وہ بھی تم دبا کے دوڑ دینے پہ، کیونکہ علی کا گھر بھی کیا گھر ہے، ارے علی کا گھر بھی کیا گھر ہے، جس گھر کا ہر ایک بچہ، ارے علی کا گھر بھی کیا گھر ہے، جس گھر کا ہر ایک بچہ، جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ اور تین دن دے دریائے سید ہویاں سب دیاں خشک زباناں، وہ تین دن دے دریائے سید ہویاں سب دیاں خشک زباناں، پھر بھی ود ود جانا دتیاں انہاں غازیاں شیر جواناں، پر بیت یزید قبول نہیں کیتی تک آل نبی دیاں شاناں، صبر حسین دا ڈٹھا یارو وچ کربل دے میداناں۔ میرے امام علی مقام دے شہزادے نے لڑن دا حق ادا کر چھڑے ہے۔ شہزادہ علی اکبر دی سواری جدر جان دی ہے، کوفی گاجر تے مولی دی طرح کٹ دے جا رہے ہیں۔ میرے امام دے شہزادے نے کوفیاں دے نر کے اندر سواری داخل کی دی ہے، ایک بات وقت کے بدے آؤ، انہیں امام دے شہزادے دے سینے اندر بڑچا مارے آؤ، مسلمانوں تیران دی انیاں صدیاں ہو گئیاں نے، نیزیاں دی انیاں صدیاں ہو گئیاں نے، تیران دے می برس دینے پہ شہزادہ علی اکبر نو زخم لگ گئے نے۔ مسلمانوں جس ویلے زمین کربلا تے آ رہے نے، سواری تو زمین والا آ رہے نے، میرے امام دے شہزادے عرض کردنے ادرکنی یا ابتا ہو، ادرکنی یا ابتا ہو، بابا جی منو آکے سنبھالے آجے، بابا جی منو آکے پکڑے آجے۔ میرے امام مسلمانوں زمین کربلا تے بیٹے دی لاش لین واسطے نکلے نے، شہزادے دا لاشا لین واسطے نکلے نے۔ کوئی نوجوانوں آج کسی دا جوان پتر دنیا تو ٹر جائے، اے ماں باپ دی کمر چک جان دیئے، اے ماں باپ دی زندگی بے رونق ہو جان دیئے، لیکن میرے آقا حسین ابن علی نے مسلمانوں بے صبری دا مظاہرہ نہیں کیتا۔ میرے امام شہزادے دا لاشا لین واسطے نکلے نے، میرے امام دے شہزادے نے اپنے باپ دی گود اندر دم توڑیا، انا للہ و انا الیہ راجعون۔ میرے امام علی مقام نے زمین کربلا دیتے ہیں، صبر دی حد کر چھڑیے، مسلمانوں 18 سالان دا جوان بھی دیتے، اور میرے امام نے 6 مہینیاں دا لال بھی قربان کروائے۔ خیمے اندر میرے امام داخل ہوئے نے، میرے امام دی امشیر نے ایک ننہ جے سید اٹھایا ہوئے، اٹھا کے کہہ دیا بھائی جان اے ننہ جے سید، انہوں دے کوئی پتہ نہیں بیعت کنوں کہندے نے، انہوں دے کوئی پتہ نہیں جنگ کنوں کہندے نے، انہوں دے کوئی پتہ نہیں صلح کنوں کہندے نے، بھائی جان اس ننہ جے سید نو لے جاؤ، ہو سکتا جی کسے سنگ دل کوفی نو اپنا پتر یاد آ جائے، اس ننہ جے سید حلق وے چند قطرے پانی دے انڈیل دین۔ میرے امام فرماندے نے میری امشیر اگر پانی ملنا ہوں میرا قاضی عباس علمدار شہید نہ ہوں، اگر پانی ملنا ہوں میرا قاسم جوان دنیا تو نہ جاندہ، اگر پانی ملنا ہوں میرا جوان علی اکبر قربان نہ ہوں۔ لیکن مسلمانوں ثانیہ زہرہ کہنے لگیاں بھائی جان اہتمام حجت واسطے لے جاؤ، کسے سنگ دل کوفی کو لے عذر نہ لے جائے، اے نہ یکن اگر سانو پتہ ہوں حسین
حسین دے خیمے اندر ننے ننے بچے ہیں اسی پانی دے دیں دے میرے امام فرمایا میں تمام حجت واسطے لے جانا ہوں میرے امام شہزادے نو لے کے چلن لگے نے مسلمانوں سیدہ ام رباب آئیاں نے آگے کہن لگیاں رک جایا جے امام رک جایا جے ایت ننے جے سید نو کمبل وچ لپیٹ لو ایک گرم لو دے تھپیڑے چل دینے پہ ادھر ننا جے پھل کملا نہ جاوے میرے امام علی مقام نے مسلمانوں سفید انی کمبل اندر سید نو لپیٹے ہیں ننا جے سید کمبل اندر لپیٹ کے میرے امام ہتھاں تے لے کے نکلے نے اے مسلمانوں سنگ دل کوفی ویکھ دینے پہ عمر ابن سعد بول کے کہنے لگا میری فوج لگدا صبح دا حسین لاشاں ٹو ٹو کے تھک گئے ہن صلح واسطے قرآن لے کے آ رہی ہے ایک کوئی گل کرنی ہے حسین یزید دی بیعت کر لے نہیں تے معاذ اللہ قرآن دا بھی حیا نہ کرے آ جائیں قرآن تے بھی تیران دی بارش کر دے آ جائیں میرے امام علی مقام سنی آؤں کہ شہزادے دے چہرے تو پردہ اٹھایا ہوں اٹھا کے میرے امام فرمایا ہو سنگ دل کوفیو میں قرآن نہیں میں تے 6 مہینے دا کربلا دا مہمان لے کے آ رہے ہوں ایک کربلا دا پراؤنا لے کے آ رہے ہوں اے جڑے چل کے آ سکدے سن آ گئے نے جڑے سواریاں تے سوار ہو کے آ سکدے سن آ گئے نے انہوں گود جو اٹھا کے لے کے آ رہے ہوں میرے امام جس ویلے میدان کربلا دے اندر آئے نے اے تمامی حجت واسطے میرے امام فرمایا ہو سنگ دل کوفیو اے دیکھو اے میرا ننا جا لال ہے لیکن مسلمانوں توجہ دے کرو نا اے بجائے پانی دے چند قطریاں دے ایک آواز بلند ہوندی ہے حرملا تیرا بڑا نشانہ ہے حرملا تیرا بڑا نشانہ ہے تیرا نشانہ پھر منی ہے جو حسین دے پتر دے گلے جو تیر مارے میرے امام علی مقام نے پتر نو دامن چ چھپان دی کوشش کی تھی یہ ادھر جناب حرمل نے ویکھے آؤ تے ویکھ کے تیر دا نشانہ سدھا کر کے تیر تھلے کر لے آؤ عمر ابن سعد کہنے لگا حرملہ کی ہویا ہی کہنے لگا یار میں نے ویکھتے صحیح نہ ہوں ایک پاسے تیر ایک پاسے علی اصغر میں نے تیر وڈا پیا لگ دا ہے اصغر چھوٹا پیا لگ دا ہے اس واسطے میرا دل نہیں کردہ میرا تے کلیجہ پیا ہل دا ہے وہ کہنے لگے تینوں بڑا انعام و کرام دے آنگے اگر حسین دے پتر دے گلے جو تیر مارے مسلمانوں بجائے پانی دے چند قطریاں دے ایک تنہ کونے والا سنسناندہ ہویا تیر آ رہے تیر بولا کہ مجھے تیر جفا کہتے ہیں ارے تیر بولا کہ مجھے تیر جفا کہتے ہیں زمین بولی کہ مجھے کرب و بلا کہتے ہیں اور بولے شبیر کہ لبیک مصیبت آ جا ابن حیدر ہوں مجھے کوہ گراں کہتے ہیں اور عرش والوں کا یہ نعرہ تھا واہ حسین ابن علی ہم تجھے پیکر تسنیم و رضا کہتے ہیں میرے امام علی مقام نے شہزادے نو دامن جو چھپان دی کوشش کی تھی میرے امام دے شہزادے نے مسلمانوں اپنے باپ دے ہتھاں دے اتے نے میرے امام علی مقام دا ننا جلی اصغر ہتھاں دے بے یہ تیر آ کے میرے امام دے شہزادے دے حلق وچ پوست ہوئے ہیں حلق جو گزر کے میرے امام دے بازو وچ تیر چپ گئے ہیں میرے امام زمین کربلا تے بیٹھ گئے نے زمین کربلا تے بیٹھ کے میرے امام نے مسلمانوں آسمان وال چہرہ اٹھائے چہرہ اٹھا کر عرض کیتی مولا دیکھ لے جڑے چل کے آ سکدے سن آ گئے نے اے میرے مالکہ جڑے سواری تے سوار ہو کے آ سکدے سن آ گئے نے مالکہ جڑا نہیں سی آ سکدا میں اٹھا کے لے آیا ہوں میرے امام نے تیر کھچے پھٹ گئے جگر پہاڑاں دیوی اے کمب گیا جگ سارا اے پھٹ گئے جگر پہاڑاں دیوی اے کمب گیا جگ سارا علی اصغر دے نازک حلقوں جد چھٹیا خون پھوارا پر صدقے صبر تیرے دے آقا سید شاہ سوارا جان دیتی پر آن نہیں دیتی حیدر دے دلدارا میرے امام علی مقام نے ننا جے سید بھی قربان کروائے مسلمانوں میرے
میرے امام نے زمین کربلا تے ثابت کیتا ہے گلاں نال تے ہر کوئی لائی پھردا پر لا کے توڑ نبانیاں اوکھیاں نے گلاں نال تے ہر کوئی لائی پھردا پر لا کے توڑ نبانیاں اوکھیاں نے اصغر ہتھاں دے وچ کوہا دینا نالے بائیں کٹانیاں اوکھیاں نے دائم جوان اکبر دی لاشی اتے ہنجو نا وگانیاں اوکھیاں نے چڑھ کے نیزے دی نوک اتے بوے یار دے چاتیاں پانیاں اوکھیاں نے تتی سیخ تے مکھن پکاؤنا ڈاڈا اوکھا کم میں پر بچڑے دے کے دین بچاؤنا میرے سخی حسین دا کم میں میرے آقا حسین نے مسلمانوں اپنے پتیجے بھی قربان کروائے نے اپنے پانجے بھی قربان کروائے نے اپنے بیٹے بھی قربان کروائے نے اپنی جان دا نظرانہ بھی پیش کیتا ہے 10 محرم دے دیاڑے ایک آدھے واسطے اے ہو شرط سی نانے دا دین رہ جائے ان دی آن رہ جائے ان دی شان رہ جائے وہ لٹی جائے پاویں چوک حسین دی آجی پر نانے دا زندہ اسلام رہ جائے میرے امام علی مقام نے زمین کربلا دیوتے امام الانبیاء دا نواسا ہون دا حق ادا کر چھڑے آئے اور میری گل یاد رکھے آج میرے امام علی مقام اگر زمین کربلا تے پانی پینا چاندے اگر میرے امام زمین کربلا تے پانی پینا چاندے زمین کربلا تے ایڑی مار دے پانی دے چشمے جاری ہو جاندے اگر میرے امام نہر فرات نو اشارہ کر دے نہر فرات رخ میدان کربلا ول کر دیتا جاندہ میرے امام دے خیمے ور رخ کر دیتا جاندہ اگر میرے امام ایک مرتبہ اشارہ کر دے حوض کوثر دا کنیکشن زمین کربلا تے کر دیتا جاندہ لیکن میرے امام نے پانی دا سوال کیتا ہی نہیں میرے امام نے پانی منگیا ہی نہیں اے ورد کیتی مولا آج جی میں تو راضی ہیں حسینوں میں راضی ہیں مولا جی میں تو راضی ہیں حسینوں میں راضی ہیں عارف کھڑی میاں صاحب فرماندے نے طاقت ہوندیاں زور نہیں لایا اے بیٹھے من رضائیں اے طاقت ہوندیاں زور نہیں لایا اے بیٹھے من رضائیں اس دنیا تو پیاسے ٹر گئے او یارو دین دنیا دے سائیں میرے امام علی مقام نے امام الانبیاء دا نواسا ہون دا حق ادا کر چھڑیا اور میرے امام نے مولا مشکل کشادہ پتر ہون دا حق ادا کر چھڑیا سیدہ خاتون جنت آپ دا بیٹا ہون دا حق ادا کر چھڑیا میں کہ میرے آقا حسین ابن علی اور میرے کریم لجپال نبی مولا مشکل کشا سیدہ خاتون جنت مولا حسن پاک اور سیدہ زینب پاک سلام اللہ علیہ یہ سارے نفوس قدسیہ جان دے سن کہ حسین ابن علی کربلا میں شہید ہوئے گا ایک نے بھی کدی دعا نہیں کی تھی مولا ساڑھے پتر تو مشکل ویلا ٹال دے بلکہ میرے نبی جدو دعا کی تھی ہوئی دعا کی تھی اللہم آت الحسین صبروں و اجرا مولا میرے پتر حسین نو صبر بھی دے میں ان دے کردار دے نو اجر بھی دے جنہ دا نانا نبیان دا تاجدار ہو گئے خدا دی عزت دی قسم میں میرے آقا ایک مرتبہ دعا واسطے ہاتھ بلند کر دے کہ میرے آقا حسین ابن علی دا وقت بدل جاندہ لیکن میرے کریم لجپال نبی فرما پتر حسین ڈولنا نہیں میرے کریم لجپال نبی دے نواسے نے نانے دی اذان دا حق ادا کر چھڑے خدا دی عزت دی قسم ہے نانا کائنات وچ مصطفیٰ جیسا کوئی نہیں حسین جیسا نواسا کوئی نہیں لیکن میرے پیر حسین دیاں نسبتاں کڑیاں سونیاں نے نانا نبیاں دا تاجدار ہے بابا ولیاں دا تاجدار ہے ماں جنتی عورتاں دی سردار ہے آپ دوویں شہزادے جنتی نوجواناں دے سردار نے اور نوجوانوں آقا حسین ابن علی دی غلامی دا پٹا گلے وچ پا کے آؤ انہاں نسبتاں دا ذرا اظہار کر دیاں اپنی تقریر نو وائنڈ اپ کرنا پیا ذرا محبت نال گونج پا کے انج دا اظہار کرنا ہے پتہ لگے کہ جڑا والے تو لاہور دا سفر بھی سوکھا ہو جائے تو تہاڈا ذوق بھی یاد رہے کہ نبی کریم دے نوکراں نے حسینیاں نے بیٹھ کے مولا حسین دا ذکر کیتا کیویں میں کہنا میں
تے تسی رل کے سارے بول کے ہوئی گل کرنی ہے رسول نانا انج نہیں گونج پوے سنی ماں دا پتر بولے آمینہ دلال دے اے پیارے نواسے دا ذکر سنیا جے جنہ سینہ ٹھریا جے اونی محبت نہ ہر نبی کریم دا نوکر بولے رسول نانا بابا علی رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی رسول نانا بابا علی رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی حسین گو حسین دی ماں نبی دیتی ہے حسین دی ماں نبی دیتی ہے اجے بھی پوچھنے حسین کی اور حسین گو دے نبی چپلیا حسین تیسرا امام چلیا حسین تیسرا امام چلیا حسین پنجتن دا پنجواں جیے حسین پنجتن دا پنجواں جیے اجے بھی پوچھنے حسین کیے مل کے کہہ لو ذرا رسول نانا بابا علی رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کیے اور حیران نے سب یزیدی ٹولے حیران نے سب یزیدی ٹولے بغیر تڑ دے حسین بولے بغیر تڑ دے حسین بولے قرآن پڑھ کے وے شہیدان دیئے ہو زندگی ہے شہیدان دیئے زندگی اللہ کریم میری توڑی حاضری اپنی بارگاہ قبول فرمان